اج 19 اکتوبر اے، سن 2024 اے تے دن ہفتے دا، رات دے تقریباً 7 the time ہو رہیا۔ ایس ٹائم میں بینکاک، تھائی لینڈ آں۔ اج میرے اویس احمد گھمن والے پیج اتے، فیس بک دے اتے 1 ملین فالوور کمپلیٹ ہوئے۔ اج توں کجھ دن پہلاں میں ملیشیا کوالالمپور ساں، اوتھے وی اویس گھمن سیالکوٹی والے دوسرے میرے پیج اتے 1 ملین فالوور کمپلیٹ ہوئے۔ بڑی خوشی ہوئی، کیک کٹیا گیا اور میرے پاکستان، میرے بھائیاں نے، دوستاں نے، ہاں جی، مرزا نعیم صاحب نے، مرزا عظیم صاحب نے، ہاں جی، داتو سری بابر صاحب نے، ساریاں نے رل کے، جناب طارق ہنجرا صاحب نے، ہاں جی، بڑا اوہناں نے چاء کیتا، بڑی خوشی کیتی۔ تے اج میرے اویس احمد گھمن والے پیج اتے وی 1 ملین فالوور کمپلیٹ ہوئے۔ ایس ٹائم میں بینکاک، تھائی لینڈ آں اور کل ملا کے سوشل میڈیا دے اتے میرے 4 ملین فالوور اج مکمل ہو گئے نیں۔ میں اپنے 40 لکھ فالووراں دا بہت زیادہ شکر گزار ہاں۔ تہاڈا میں بہت زیادہ شکریہ ادا کرنا۔ اللہ دا بڑا شکر اے اور تہاڈا ساریاں دا بہت شکریہ۔ تہاں مینوں اینا سپورٹ کیتا، اینی محبت دتی، اینا پیار دتا کہ اک تھوڑے ٹائم دے وچ، یعنی کہ میرے واسطے ایہہ بڑی بات اے۔ لوکاں دے کئی کئی ملین نیں، لیکن میرے واسطے میرے 4 ملین فالوور کسے نعمت توں گھٹ نئیں۔ اوہدی وجہ ایہہ وے، میں کوالالمپور ملیشیا وی اپنی ایہہ سوچ دا اظہار کیتا سی کہ کھچ مار کے، چول مار کے، کوئی انج دی حرکت کر کے، شارٹ وے تلاش کر کے فیمس ہو جانا، ایہہ بڑی عام بات اے۔ بندہ بڑی جلدی راتوں رات کئی ملین ویو لے لیندا اے، فیر بڑے فالوور بڑے تھوڑے ٹائم چ لے لیندا اے۔ لیکن اک سادہ کنٹینٹ، کہانیاں، باتاں، سٹوریاں، پرانیاں لوکاں دیاں پرانیاں گلاں، مثالاں، اوہناں دے ذریعے یعنی کم کر کے اینا مطلب کہ فیم حاصل کرنا، ایہہ اللہ دا فضل اور تہاڈا شکریہ۔ میں بار بار آکھاں گا، تسی مینوں اک نعمت دے طور تے ملے او، کیونکہ تہاڈی وجہ توں ہی ایہہ سارا کجھ بنیا۔ میں وعدہ کرنا، انشاءاللہ میرے اللہ نے خیر رکھی نا، تے تہاڈیاں کاوشاں، کوششاں، سوچاں، ایہدے مطابق ہی، تہاڈیاں خواہشاں دے مطابق ہی میں اپنا کنٹینٹ جاری رکھاں گا اور کوئی ایسا کم نئیں کراں گا جیہدے نال میرے قوم دی، میرے وطن دی، میری نسل دی، میرے علاقے دی، میری ذات دی، میرے دھرم دی انسلٹ ہووے، بلکہ ایس طرح دے کم کراں گا جیہدے نال میرے ملک دا، میری قوم دا، میرے وطن دا، میرے مذہب دا ناں روشن ہووے۔ اور اللہ دے فضل دے نال الحمدللہ اج تک اچھا کنٹینٹ لے کے ہی ایتھوں تک میں پہنچیا اور انشاءاللہ تہاڈیاں فرمائشاں دے مطابق، ڈیمانڈ دے مطابق ہی مزید اگوں کم کر کے اور انشاءاللہ مزید اللہ پاک دی ذات مینوں تہاڈے تعاون دے نال اللہ عزت دے نال نوازے گا۔ اور میں دعا کرنا، جیہڑے جیہڑے وی دوست بھائی کوشش کر رہے نیں، جدوجہد کر رہے نیں، سٹرگل کر رہے نیں، محنت کر رہے نیں، اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں تہاڈی محنت دا پھل دے۔ اللہ پاک کسے دی محنت ضائع نئیں کردا۔ ایتھے آخر دے اتے میں پیغام ضرور دیواں گا کہ دیکھو، منزل تو مل ہی جائے گی، چاہے ٹھہر کر ہی سہی، نادان تو وہ ہیں جو گھر سے نکلے ہی نہیں۔ کجھ دیر ٹھہر کے ہی سہی، مل جائے گی منزل، لیکن جھلے تے اوہ نیں جیہڑیاں نے کوشش ہی نئیں کیتی۔ جھلے تے اوہ نیں جنہاں نے کوشش ہی نئیں کیتی، سٹرگل ہی نئیں کیتی، جدوجہد ہی نئیں کیتی، سوچیا ہی نئیں۔ لہٰذا جے میری گل چنگی لگی ہووے، میرا پیج، میرا یوٹیوب the channel, میری I D follow کر لو۔ انشاءاللہ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔